کہ جنوں سدے ہو رب ارشاد جنوں سدے رب ارشاد معافی دے چاہ دینا تے بولا معافی دے چاہ دینا ہاتھ بن کے جیڑا بندہ اپنے نیک تے پرہیزگار تے متقی تے پارسا سمجھا نہ بولے جیڑا اللہ کو معافی اپنے گناہ دی منگنا ہے او بولے معافی دے چاہ دینا تے معافی دے چاہ دینا او دینا تے معافی دے چاہ دینا تے یہ بندے صرف باوی دے نہیں بیٹھے باہروں بھی آئے نے بندے سنن واسطے صرف بندے برزی دے نہیں ایتھے باوی دے نہیں بیٹھے اور بھی آئے نے تے اختر نے بڑے فون تے فون رابطہ کر کے بھئی حاکم تو لازم ہی آنا ہے اے شیر پڑھدا پیاں اے اختر بول پے تے ٹھیک ہے نا تو بھی فون نہ کری انہاں دی باروں اللہ نے کوئی معراج دی رات کی فرمایا بڑا کمال دا مصرع پاویں ٹل بھی لا لویں نا منہ تے ہاتھ بھی رکھ لویں سبحان اللہ پھر بھی نکلنی ہے اس تے ہاں پردے کرنے کی میں تھا اللہ فرما رہے ہیں پردے کرنے کی میں تھا جو منگنائی منگلے میں تھا بڑے مانو دل سجنا معافی دے چاہ دینا تے معافی دے چاہ جنہوں ماں نے مصطفیٰ تے بولے معافی دے چاہ دینا تے معافی دے چاہ دینا حضور تا دیوانہ توجہ کرے شیر اگلا پڑھ رہے ہیں اپنے حبیب دے ناز اٹھاویں ہر ہر انگ دیاں قسماں چاں ایڈا کمال مصرع اپنے حبیب دے ناز اٹھاویں اپنے حبیب دے ناز اٹھاوے ہر ہر انگ دیاں قسماں چاوے رب ہو کے تیرا قسماں دے معافی دے جائے دینا تے معافی دے جائے دینا سٹیج والے بھی تھی پنڈال والے بھی توڑے تے میرا سانجا امام دا ذکر ہو رہا ہے تیرا تے میرا سانجا امام ہے وہ کون امام ہے وہ حسین ہے سبحان اللہ واہ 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 جدی نیت ہی حسین دے پیچھے او شے سمجھے گا سجدہ کیتا طول جدے سجدہ کیتا سجدہ کیتا منقبت دے نال منصوب ہونا شیر سجدہ کیتا طول جدیلی سرنا چایا رسول جدیلی جیڑا بیٹھا رہا کندیا دے معافی دے چاہ دینا بھائی کہہ رہے مقرر کرو تھوڑا کی پر ہونا کر دیں سجدہ کیتا طول جدیلی سرنا چایا
رسول جدیلی جڑا بیٹھا رہا کندیاں تے معافیاں تے چاہو دینا تے ہے معافیاں تے چاہو دینا تے ہے معافیاں تے چاہو حاکم میں تے اے ہو چاواں اس کا دمکتا حاکم میں تے اے ہو چاواں کی چاواں جس دم ہوون آخری ساواں ہووے سر میرا دے قدماں تے معافیاں تے چاہو دینا تے معافیاں تے چاہو دینا